صفحات الانس شریف شیخ اکبر دے حوالے نال لکھیا ہے سی. آپ فرماندے میرا ایک ماما سی یحییٰ بن یعان، شیخ یحییٰ بن یعان، وہ تلمسان دے بادشاہ سنو. بڑے خوبصورت کپڑے پا کے نا جی اس نکلے باہر تلمسان شہر تو باہر نکلے نا تے اگے نا پہاڑاں چ نا بزرگ ایک وستے سن ابو عبداللہ، شیخ ابو عبداللہ تونسی. انہوں نے نال گزرا بادشاہ تے کپڑے بڑے خوبصورت شاہانہ لباس جو سی تے کہنے لگے بزرگا اے دس اے نہ کپڑے نال میری نماز ہو جائے گی؟ جائز ہے میری؟ آپ مسکرا پائے. انہیں آخیا جی مسکرایا ہسے کیوں جو؟ خیر آپ نے فرمایا ہستا اس گل تو پیا کہ تیرا حال ہے کتے والا کہ کتا مردار منہ خون لبڑیا گند لبڑیا روڑی تے بیٹھدا ہے، جدو پیشاب دی واری آندی ہے چھٹیاں تو بچن واسطے لت چوک کھلوندا میری لت نہ پلیت اللہ اکبر. حضرت صاحب کیسی میں پڑھ کے تے کیا میں کہ یار حکمت دا موتی حضرت دیتا ہے. وہ بادشاہ کو فرمان لگے وہ تیری ہر شے حرام پلیت ظالم خدا دی مخلوق دے ظلم سارے گردن تیری ہے، مال لٹ کے کھان والے تو کتےاں کو لت جا کے موترن لگا ہے. حضرت صاحب تے وجی بادشاہ نو چوٹ ہائے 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 ڈگا وہ رونے جو شروع ہے نا. مومن جو سن اج دے بادشاہ منافق نے، وہ مومن سن گناہگار سن، اے اندروں کافر بے ایمان نے. بے شک بے شک. تا کر کے انتہا درجے دے دشمن نے نہ تے کوئی گل اسلام دی اثر نہیں کردی. انہاں تے لگی چوٹ روندیاں روندیاں بادشاہ صاحب جڑے سن نا گھوڑے تھلے ڈگ پے تھلے ڈگے تے پھر شیخ دے قدماں چان کے بیٹھ گئے. بادشاہی اوتھے ہی ختم چکی تھی، بادشاہی ختم. اللہ تے آئے فقر دے وچ پھر جدو شیخ کول کوئی دعا کرانا ہوندا سی تے فرماندے سن یحییٰ بن یعان تو کراؤ کیونکہ اینے بادشاہی تو فقیری ملی ہے. ہو سکتا ہے جے میں بادشاہی تے ہوندا تے میں فقیری والے پاسے نہ ہوندا. اللہ اکبر کبیرہ. تے میں ہن حضور واقعہ پڑھ کے نا ہن ایک اندازہ لگاؤ منہ دے اوتے کتا آکھیا تے کتا بھی آکھیا تے ایڈے کوئی مطلب عجیب طریقے نال کہ کتے ہاں کتے دا وہ وصف ہے، وہ وصف جا ثابت کیتا ہے کہ جیڑا کسی دے ذہن چ نہیں، کسی دے ذہن چ نہیں، یعنی ہاں بڑے کبھی انداز نال جڑا نا اونوں کتا ثابت کیتا ہے. اے سن ساڈے بزرگان دین. اچھا ایک دوجی گل ہے سی حضور ہاں اتوں سا کوئی عبرت حاصل کرنی چاہیے کہ سارے بزرگان دین وچ کی شدت سی. لفظ گندے بول دینے کہ یار چشتی لفظ اے لفظ ویکھو بادشاہ نو منہ سامنے. بابا جی میں پڑھ رہا سا سورت توبہ کا نام ہے فاضحہ. سورت توبہ جڑی ہے نا جی یہ اسماء طیبہ دے وچوں ایک نام ہے فاضحہ، رسوا کرنے والی، ذلیل کرنے والی، کھچ کرنے والی. کیوں جو اے دے اندر اللہ تعالی منافقاں نو کھچ کیتا ہے جی تے کفر نو کافر نو منافق نو منافقاں دی فضیلتاں رسوائیاں کھول مومناں دے سامنے رکھ کے گیا جے لعنتی لوگ. تو کیونکہ معلوم ہویا کھچ کرنا ذلیل کرنا یہ سنت الہی ہے. سبحان اللہ ماشاءاللہ.